اور اس ماہ محرم دے اندر، اس ماہ مبارک دے اندر علماء کرام، خطباء عظام، آل صحاب، اہل بیت اور آل رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اور مقام دے مرتبے بیان کر دینے، خصوصاً ماہ محرم دی یکم نو حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت کا دن ہے، اور 10 محرم نو نواسہ رسول حضرت امام حسین رضی اللہ تعالی دی شہادت کا المناک واقعہ پیش آیا ہے۔ اس ماہ محرم دے اندر خصوصاً لوگ خطبہ اعظام امام حضرت امام حسین رضی اللہ تعالی دی شان، انہاں دے مناقب اور انہاں دی شہادت دے اتے گفتگو ہوندی ہے۔ محترم بھائیوں، لوگ اپنے اپنے انداز دے اندر محبت کردے نے اہل بیت دے نال۔ میری محبت دا انداز اور ہے، تہاڈی محبت دا انداز اور ہے۔ ہر بندہ اپنے اپنے انداز دے اندر اہل بیت دے نال محبت کردا ہے، اور کچھ لوگ یہ بات معاشرے دے اندر پھیلا دیندے نے کہ فلانا آدمی اہل بیت دے نال پیار نہیں کردا۔ ساڈا ایمان ہے، میرا ایمان ہے، میری جماعت کا ایمان ہے، جڑا بندہ اہل بیت دے نال پیار نہیں کردا، اہل بیت نو نہیں مندا، اہل بیت دے نال دلوں محبت نہیں کردا، او بندہ ساڈے نظر ایمان والا ہی نہیں، ساڈی نظر دے اندر یہ اسلام دا کوئی بھی فائدہ نہیں۔ یہ میرا اور میری جماعت کا عقیدہ ہے۔ اہل بیت ہن میری محبت کا انداز ہی ہے۔ بات یہ ہے کہ اسی آنے رب دے ولی دنیا دے اتے موجود نے، رب دے ولی دنیا دے موجود نے، انہاں دی ولایت دے اندر شک نہیں، انہاں دی اسی ولایت تے انکاری نہیں، انہاں دی ولایت نو اسی منن واسطے تیار ہاں، اسی انہاں دی ولایت مننے ہاں، کیونکہ ساڈے بھی وڈے ہیں نے، اسی اپنے وڈیاں دی بھی عزت کرنے ہاں، اسی پرایاں دے وڈیاں دی بھی عزت کرنے ہاں۔ ولی موجود نے لیکن ولی مشکل کشا نہیں۔ ساڈی محبت اس طرح دی ایک ساڈی گل سن کے لوکی آندے نے کہ یہ ولیاں دے منکر نے، نہ، ولایت موجود ہے، ولیوں کو مانتے ہیں، لیکن ولیوں کو مشکل کشائی کا رتبہ نہیں دیتے۔ آگے چلتے ہیں۔ حضرت علی رضی اللہ تعالی خلیفہ چارم، داماد مصطفیٰ، حضرت علی رضی اللہ تعالی دی شان، مقام، رفت، بلندی دے اسی قائل ہاں، لیکن اسی حضرت علی رضی اللہ تعالیٰ نو مشکل کشا دا رتبہ نہیں دیں دے۔ اس واسطے سانو آندے نے لوگ یہ جڑے مندے نے۔ آگے چلیے، صبح پڑھو، شام نو پڑھو، دن دے اندر پڑھو، روشنی دے اندر پڑھو، چل دیاں پڑھو، پھر دیاں پڑھو، سو کے اٹھو ادو پڑھو، ضرور پڑھو، با ضرور پڑھو، سیرت اور درود او پڑھو جڑا مسنون طریقہ ہے۔ اسی آنے درود او پڑھو جڑا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا ہے، او پڑھو، مسنون پڑھو۔ اس واسطے لوکی آنے نے درود منکر نے، اسی گل او کرنے ہیں جڑے محمد رسول اللہ نے دسی ہے، اسی آنے مسنون کم کرو۔ اگے نہ کے چلیے، لوگ یہ بھی آنے نے کہ یہ واقعہ کربلا نو ہی نہیں مندے، واقعہ کربلا دے بھی منکر نے۔ اور تو انہوں کے نے آکھیا سی واقعہ کربلا دے منکر، ہاں
امام حسین دی جڑی شہادت ہے بڑی المناک شہادت ہے، تاریخ اس بات کی گواہ ہے۔ اسی اپنے سٹیجاں تو بیان کرنے ہاں جتنا بھی ہویا ہے سب ظلم ہویا ہے، اسی اج بھی یہی گل کران گے، کل بھی یہی گل کران گے، قیامت تک اسی اس جڑی حضرت حسین امام حسین رضی اللہ تعالی دی شہادت مظلومانہ طریقے دے نال ہوئی ہے، لیکن اسی اگوں طریقہ او استعمال کرنے ہیں جڑا طریقہ سانو حضرت امام حسین نے دسیا ہے رضی اللہ تعالی۔ او کیڑا ہے جڑی آیت میں پڑھی ہے، الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اور جدوں مصیبت آئے ادو روئی دا نہیں، ادو پٹی دا نہیں، ادو ٹینشن دے اندر نہیں جائی دا، کری دا کیے قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اسی سارے نے اس مالک دے کول لوٹ کے جانا ہے۔ شہادت بڑی مظلومانہ طریقے دے نال ہے، لیکن لفظ وہی پڑھیں گے جڑے حضرت امام حسین نے دسے نے، مانتے ہیں انشاءاللہ۔ حضرات محترم، میں آج خطبہ جمعۃ المبارک دے اندر بڑے اختصار دے نال، ٹائم تقریباً آدھا گھنٹہ ہے جے دے اندر میں حضرت امام حسین، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ دا مقام شان اہل بیت اندر خصوصاً حضرت امام حسین دی شان دے متعلق، حضرت امام حسن دی شان دے متعلق آج چند ایک معروضات اور چند ایک گزارشات تواڈے سامنے پیش کرنیاں نے۔ اللہ تعالیٰ کی دعا ہے اللہ تعالیٰ جو کچھ میں بیان کراں تسی سماعت فرماؤ، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے الذین اذا اصابتهم مصیبہ، الذین او لوگ اذا اصابتهم مصیبہ جدوں انہاں نوں کوئی مصیبت پہنچ دیئے، جدوں انہاں نوں کوئی مصیبت پہنچ دیئے، جدوں انہاں تے کوئی مصیبت آ جاندی ہے، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ جدوں انہاں دے اتے مصیبت پہنچتی ہے، قالوا انا للہ، او اللہ نو مخاطب ہو جاندے نے، او اللہ دے نال ہم کلام ہوندے نے، اللہ تو دنیا تے بھیجیا ہے، ہن وقت آ گیا ہے ساڈا، اسی تیرے کو لوٹ کے آ گیا۔ اللہ اکبر اللہ۔ تے اللہ رب العالمین کی فرماندے نے، فرمایا الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون، بس سنو ذری دھیان دے نال، پہلا پارا سورت بقرہ آیت نمبر 156، اللہ فرما دے نے اولئک علیہم صلوات من ربہم و رحمہ، ای لوگی نے جنہ تے میریاں رحمتاں نازل ہوندیاں نے، ای لوگی نے جنہ دے تے میریاں برکتاں نازل ہوندیاں نے۔ بندہ مر گیا ہے، بندہ دنیا تو چلا گیا ہے، واہ ویلا کرنا کتھے جائے دے، رونا پٹنا کتھے جائے دے، میرے پیغمبر جا رہے نے، سنو میرے پیغمبر جا رہے نے، میرے پیغمبر قبرستان دے کولوں گزرے نے، ایک بی بی قبرستان دے وچ رو رہی ہے، اپنے آپ دے وال نوچ رہی ہے، انج کر کے آؤ بکا کر رہی ہے، تے میرے نبی فرما دے نے بی بی صبر کر لے، اور بی بی صبر کر لے، بی بی صبر کر لے۔ وہ بی بی نو نہیں پتا ہے کہ محمد رسول اللہ نے، تو بی بی نو سو پتا کوئی نہیں ہے محمد رسول اللہ نے، آندھی ہے جاوے جا اگر تیرا جاندہ میں تینوں پوچھ دی تو کنا کو صبر کرنا ہے۔ اللہ اکبر اللہ۔ تے اگے نبی پاک کنا کو پیغام دے کے اگے چلے گئے، تے کسے نے دسیا جگڑی گل جنوں کیتیا، اوت محمد رسول اللہ نے اپنے متھے تے ہاتھ رکھ کے بہ گئی۔ اللہ اکبر اللہ۔ اوے مینوں چلو لے کے محمد رسول اللہ دے کو لے کے چلو۔ لوگ محمد رسول اللہ دے کو لے کے گئے نے، فرمایا بی بی
میں تے تینوں کچھ نہیں سی آکھیا بس انی کو گل کیتی ہے بی بی مصیبت دے تے صبر کریدا ہے تے اللہ دے نبی جی مینوں معاف کر دیو اللہ دے نبی جی مینوں معاف کر دیو فرمایا میں ہن صبر کراں گی فرمایا اینوں صبر نہیں آکھیا جاندا صبر تے اونوں آکھیا جاندا ہے جدوں مصیبت آندی ہے قالو انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر اللہ ام فضل نا میرے نبی دی چاچی ہے ام فضل فضل بنت حارث ہے اللہ اکبر اللہ میرے نبی دی چاچی ہے حضرت عباس دی بیوی ہے انہاں نو خواب آیا خواب دے اندر ایک ہی ویندیاں نے نبی پاک دے جسم دا ٹکڑا اتر کے حضرت ام فضل دی گودی دے وچ آ گیا ہے تے ام فضل بڑیاں پریشان ہویاں یعنی میرے نبی دی چاچی بڑی پریشان ہوئی ہے نا تے چلدیاں میرے نبی دے کول آ گیا اللہ دے نبی جی مینوں خواب آئی تے خواب دے اندر تواڈے جسم دا ایک ٹکڑا اتر کے میری گودی دے وچ آ گیا ہے فرمایا حضرت اللہ دے نبی جی اے خواب دی تعبیر کی ہے فرمایا ام فضل پریشان ہون دی ضرورت نہیں آ جڑی خواب ہے اے خواب خیریت والی ہے اے خواب خوشی والی ہے اللہ میری بیٹی دے گھر ایک پتر پیدا کرے گا میری بیٹی دی گودی نو اللہ ہرا کرے گا تے جڑی گودی اللہ جدوں ہری کرے گا او جڑا پتر ہوئے گا او تیری گودی وچ کھیڈے گا تے تیوں او دے نال کھیڈیں گی اللہ اکبر اللہ اس حدیث دے وچ نا اگے چل کے حضرت امام حسین دی شہادت دی بھی پیشین گوئی ہے اللہ اکبر اللہ حضرت ام فضل فرماندیاں نے جدوں نبی پاک نے انی کو گل کیتی میں بھی خوش ہو گئی محمد رسول اللہ بھی خوش ہو گئے تھوڑی دیر بعد نبی پاک نے پراں نو چہرہ کر لیا تے باہر میں دوبارہ میرے طرف نبی پاک نے چہرہ کیتا تے نبی پاک دیاں اکھاں دے اندر آنسو نے میرے نبی دیاں اکھاں دے اندر آنسو نے فرمایا ام فضل فرماندیاں نے میں کیا اللہ دے نبی جی تواڈیاں اکھاں دے اندر آنسو کیوں نے فرمایا مینوں دسیا گیا ہے آ جڑا تواڈا نواسا ہے حسین اینو فلاں جگہ دے اوتے شہید کر دیتا جائے گا اینو بڑی بے دردی دے نال شہید کر دیتا جائے گا پتہ لگیا نبی پاک دی جڑی گل ہے او برحق ہے جڑی نبی پاک دی گل ہے او سچ ہے جس طرح حضرت امام حضرت عمر فاروق رضی اللہ تعالی دی پیشین گوئی شہادت دی پیشین گوئی میرے نبی نے اپنی زندگی دے اندر کیتی ہے اسی طرح دی حضرت امام حسین دی شہادت دی پیشین گوئی بھی میرے نبی نے اپنی زندگی دے وچ کیتی ہے اختلاف کوئی بھی نہیں میں تو انہوں دلائل دیاں گا انشاءاللہ دلائل پیشین گوئی میرے نبی نے اپنی زندگی دے اندر کی تھی کہ دی حضرت امام حسین دی شہادت تھی اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دی جانا اللہ اکبر اللہ قرآن پاک دے اندر ہے اللہ اکبر اللہ میرے سامنے قرآن پاک پہ آئے قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے حضرت زکریا اللہ اکبر اللہ انہاں دا واقعہ لیندا ہے علیہ السلام اللہ تعالیٰ دے کولو 1 سال اولاد منگی 2 سال منگی آخر کار زکریا دی داڑھی دے وال سفید ہو گئے نے اللہ تعالیٰ نے بشارت دے دیتی ہے او میرے زکریا میں تو انہوں اولاد دینا چاہنا ماں اولاد دیاں گا تے پتر دیاں گا تے پتر دا نام بھی میرا بخود رکھاں گا میں تو انہوں بیٹا دیاں گا تے میں بیٹے دا نام ہی رکھاں گا اللہ کی نہ رکھنا ہے میں بیٹے دا نام یحییٰ رکھاں گا اور میں تیری اولاد دا نام یحییٰ رکھاں گا میں تیرے پتر دا نام یحییٰ رکھاں گا میں ایک جملہ تو انہوں دینا چاہنا ماں اللہ نے حضرت زکریا نو بیٹا دیتا زکریا نو بیٹا دے کے حضرت زکریا دے بیٹے دا نام یحییٰ رب نے رکھیا ہے اللہ نے علی رضی اللہ تعالیٰ نو بیٹا دیتا ہے علی نو بیٹا دے کے محمد رسول اللہ نے حضرت امام
حسن دا نام ہی میرے نبی نے رکھیا، ایک امام حسین دا نام ہی میرے نبی نے رکھیا ہے۔ او جڑے بیٹا اللہ نے جڑے بیٹے دا نام اللہ نے رکھیا ہے، جڑے بیٹے دا نام اللہ نے یحییٰ رکھیا ہے، او وڈا ہو کے نبی بن گیا ہے۔ جس بیٹے دا نام محمد رسول اللہ نے رکھیا ہے، او وڈا ہو کے جنتیاں دا سردار بن گیا ہے، او وڈا ہو کے جنتیاں دا سردار بن گیا ہے۔ اللہ اکبر، اللہ علی دا حضرت امام حسین دا ایڈا مقام ہے، حضرت حسن رضی اللہ تعالیٰ دی انہا مقام ہے۔ اللہ اللہ رسول نانا بابا علی اوے ہجے بھی پوچھ دے حسین کیے، رسول نانا بابا علی ہجے بھی پوچھ دے حسین کیے، ماں حسین دی سونے دیتی ہجے بھی پوچھ دے حسین کیے، حسین گود نبی چپلیا، حسین گود نبی چپلیا۔ سن لو جڑے کہندے اہل حدیث اہل بیت نو نہیں مندے، بھلیکھے دور کر لو اللہ پاک دی قسمیں۔ حسین گود نبی چپلیا، حسین راہ نبی تے چلیا، حسین راہ نبی تے چلیا، اہل بیت دا سونا جیے اجے بھی پوچھ دے حسین کیے، او صبر بھی جس تے، او صبر بھی جس تے ناز کریدا، او صبر بھی جس تے ناز کریدا، جگ وچ کوئی نہیں حسین ورگا، جگ وچ کوئی نہیں حسین ورگا، سب کچھ لٹا کے نہ کی تسیے اجے بھی پوچھ دے حسین کیے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا۔ آؤ بخاری شریف کھولیے، میں جننے بھی حوالے دیاں گا، میں تاریخ دے اندروں کربلا نہیں بیان کردا، میں تاریخ دے اندروں تاریخ دیاں گلاں پڑھ کے اٹیچمنٹ ضرور کراں گا، ٹیچ او گل کراں گا جڑی مسند گل ہوئے گی، جڑی پائیدار گل ہوئے گی۔ میں انشاءاللہ واقعہ کربلا بھی بخاری چو لے آواں گا، مثلا واقعہ کربلا بخاری چو تسی آکھو گے کس طرح بیان کرو گے، میں اہل بیت دلائل قرآن دے اندروں دیاں گا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ حضرت امام حسن رضی اللہ تعالی حدیث کی روشنی دے اندر جننے مناقب اسی حضرت امام حسن نے بولی گئے ہیں، صرف حسین ہی حسین رضی اللہ تعالی، حسین نو بھی منو حسن نو بھی منو، دوویں میرے نبی دے پھولنے، اسی امام حسین دی گل آ کے محرم دے اندر کرنے آ، امام حسن دا نام ہی نہیں لیندے۔ اللہ اکبر، اللہ پہلے مناقب ہے حضرت امام حسن دے سنو ذری دھیان دے نالے۔ اللہ اکبر، اللہ پہلی حدیث صحیح البخاری عن البراء رضی اللہ تعالی قال رأیت النبی، قال رأیت النبی صلی اللہ علیہ وسلم والحسن بن علی، حسن بن علی، اللہ اکبر، اللہ علا اعتقی ہی، حضرت براء بن عازب فرماندے نے رأیت النبی صلی اللہ علیہ وسلم، میں حضرت حسین نو ویکھیا، حضرت حسن نو ویکھیا ہے، علا اعتقی، نبی پاک دے موڈیاں دے اتے حضرت امام حسن موڈیاں دے اتے چڑھے نے، تے حضرت امام حسن نو میرے نبی نے موڈیاں تے چکیا ہے، تے میرے نبی دعا پہ کی کر دینے، فرمایا اللہم انی احبہ، اللہم انی احبہ فاحبہ، اللہ میں حسن نال پیار کرنا ماں، اللہ تو بھی حسن نال پیار کرے، اللہ میں حسن نال محبت کرنا ماں، اللہ تو بھی حسن دے نال محبت کرے۔ اللہ اکبر، اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی قال رأیت النبی صلی اللہ علیہ وسلم اذا خرجت، حضرت ابو ہریرہ فرماتے
फरमान ध्यान मेरी तरफ, वक्त बड़ा मुख्तसर है। हजरत अबू हुरैरा फरमाते ने इज़ा खरजन नबी, नबी पाक घरों निकले ने, जदों नबी पाक घरों निकले ने चलदे चलदे मां फातिमा दे घर दे अंदर मेरे नबी पाक पहुंच गए ने। फरमाया फातिमा हसन किथे वे? रजी अल्लाह तआला, रजी अल्लाह तआला। हम फातिमा बेटी हसन किथे वे? अल्लाह दे नबी जी बाहर खेडन गया है, अबू जी बाहर खेडन गया है। उधरों हजरत इमाम हसन भी आ गए नबी पाक दे नाल। उधरों इमाम हसन आए तो मेरे नबी ने दोवें बावां खोल लिया ने। और लोगों इंज दियां गल्लां ना करया करो, असी अहले बैत नूं नहीं मनदे, असी अहले बैत नूं मन्ने आ उस तरीके नाल मन्ने आ जिस तरीके नाल मुहम्मद रसूलुल्लाह ने मन्निया है। इंज करके मेरे नबी ने बावां खोलियां, भजदियां भजदियां मेरे नबी दे सीने नाल हज़रत इमाम हसन आके लगे ने ते उत्थे भी यही अल्फाज बोले ने। एक अल्फाज मेरे नबी ने ज्यादा किया है, फरमाया अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहु व अहिब्बहु व अहिब्ब मन युहिब्बुहु। अल्लाह जिहड़ा हसन नाल प्यार करदा है, अल्लाह में हसन नाल प्यार करना वा, अल्लाह तुसी भी हसन नाल प्यार करो। अल्लाह जिहड़ा हसन नाल प्यार करदा है, मेरे रब्बा तू ओदे नाल प्यार कर। और जेदे मुतालिक अल्लाह जेदे नाल प्यार करे, असी ओदे नाल प्यार नहीं करना तो फिर करना किने वे? और जेदे मुतालिक अल्लाह दे नबी इस तरह दे अल्फाज बोल दे, उन्होंने असी नहीं मनना तो उन्होंने मनना किने वे? क्यों फतवेबाजी कर दियो? अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर दे जाना, जरी गौर कर दे जाना। तीसरी हदीस सुन लो, अल्लाह अकबर। मैं इस हदीस तो बाद ना तुहानू कुछ मसाइल समझाने ने, जरी ध्यान करे अजे। अल्लाह अकबर, अल्लाह हजरत इमाम हसन रजी अल्लाह ताला, अल्लाह अकबर, अल्लाह हजरत इमाम हसन रजी अल्लाह ताला के मुताल्लिक तीसरी हदीस है हजरत अबी बकरा रजी अल्लाह ताला। ये भी बुखारी शरीफ की रवायत है, हवाले का जिम्मेदार जे। मेरे नबी इंज करके बैठे ने ते मेरे नबी मिंबर ते चढ़े ने, हजरत इमाम हसन इंज करके थले बैठे ने। कुछ वक्त गुजरिया, मेरे नबी ने हजरत इमाम हसन नु चुकिया है तो मेरे नबी ने इमाम हसन नु चुक के किया गया, फरमाया हाजा इब्नी सैयदने, हाजा इब्नी सैयदने। इस हदीस की बुनियाद ते बड़े बड़े लोग तफरकाबाजी के अंदर ने, इस हदीस की बुनियाद ते बड़े बड़े लोग सहाबा इकराम ते जरा कर देने। इस हदीस की बुनियाद ते बड़े बड़े लोग सहाबा इकराम नु तबर्रा कर देने, गालियां दे देने। सुनो मेरी हदीस है, हाजा इब्नी सैयदने अल्लाह अल्लाह वाला अल्लाह अही युस्लिखा बैनल फिअतैनी अजीमतैनी मिनल मुस्लिमीन। अल्लाह अकबर, अल्लाह। सुनो, फरमाया हाजा, हाजा दा माना ए बंदा, हाजा इसमें अशारा दा सीगा है, यानी आ बंदा। हाजा इब्नी, इब्न दा मतलब है बेटा है। हाजा इब्नी सैयदन, ए जिड़ा मेरा पुत्र हसन है, ए सरदार है की है, ए जिड़ा मेरा पुत्र है ए हसन सरदार है। अल्लाह दे नबी जी सरदार क्यों आके आए? फरमाया वाला अल्लाह अही युस्लिखा बैनल फिअतैनी, ए मेरा पुत्र दो बड़े गुरोहां दे दरमियान सुलो कराएगा। माना नुकता समझ लो, नुकता समझ लो। जिस नुकते की बुनियाद से सहाबा दे उत्ते हजरत अमीर मुआविया ते तबर्रा किया जाता है। फरमाया अही युस्लिखा, ये मेरा पुत्र सुलह कराएगा के दे दरमियान, दो गुरुआं दे दरमियान। और सुलह मुसलमाना दे दरमियान कराएगा। काफरां दे नाल सुलह होंदी ही नहीं जदों तक वो कलमा ना पढ़न। माना समझ लो, काफरां दे नाल सुलह होंदी ही नहीं। हदीस से अल्फाज सुनो, जवाब देने वाले बन जाओ। काफरां दे नाल तो सुलह होंदी नहीं जदों तक वो कलमा ना पढ़न। नबी पाक ने फरमाया अन युस्लिखा, सुलह कराएगा बैनल फिअतैनी अजीमतैनी, अजीमतैनी बड़े बड़े दो ग्रोह होंगे। अजीमतैनी मिनल मुस्लिमीन, दोवें ग्रोह मुसलमाना दे ग्रोह, दोवें ग्रोह मुसलमाना दे ग्रोह।
اسی حضرت اس حدیث نو بنیاد بنا کے جنہاں لوگاں نو پتہ ہی کسی گل دا نہیں، نہ تاریخ دا علم ہے، نہ قرآن دا علم ہے، نہ حدیث دا پتہ ہے حدیث ہے کی چیز ہے، انہاں نو پتہ ہی کوئی نہیں، وہ حدیث پڑھ کے لو بھائی تبرہ شروع ہو گیا حضرت امیر معاویہ تے، اینج ہویا تو ہویا کیوں ہے؟ حضرت امام حسن دے ہوتے تبرہ کرن لگ جاندے نے، امام حسن ڈر گئے سن امیر معاویہ دے کولوں، نعوذ باللہ استغفر اللہ، گلاں کس طرح دیاں نے، اللہ اکبر، اللہ اندیاں گلاں نہیں کرنا، ھذا ابنی سیدن، او سرداراں دا کم سلو کرانا ہوندا ہے، سرداراں دا کم ہے سلو کرانا ہوندا ہے، سردار لڑائیاں مکا کے رکھ دیندے نے، سردار سلو کراندے نے، سید صلح کرا دیندے نے، اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا۔ اگلا معنی اس حدیث کا سنو، اگلا معنی ہے اے جڑی صلح حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی جڑے صلح ہے، حضرت امام حسن دی جڑے صلح ہے، اے رب دی مرضی نال ہے، میرے کلمات سنے جے، بعد چو دلیل منگیا جے میں دلیل دیاں گا، اے جڑی حضرت امام حسن دی صلح ہے، حضرت امیر معاویہ دی صلح ہے، اے رب دی رضا دی صلح ہے، رب بھی اس صلح تے راضی ہے، محمد رسول اللہ بھی راضی نے صلی اللہ علیہ وسلم ہے، اور تیسرا بندہ حضرت امام حسن بھی اس صلح تے راضی نے، رب بھی اس صلح تے راضی سی، نبی پاک بھی اس صلح تے راضی سن، امام حسن بھی اس صلح تے راضی سن۔ آنکھوں کہ رب کس طرح راضی ہے، رب کس طرح راضی ہے، سن رب پہ کس طرح راضی ہے۔ نبی پاک ادوں تک اپنی مرضی دینا شریعت کا مسئلہ نہیں بیان کرتے جدو رب نہ دسے، رب نے محمد رسول اللہ نو دسیا ہے، جس طرح قرآن وحی ہے اس طرح محمد دی زبان دے اندروں نکلن والے الفاظ بھی وحی نے، پتہ لگیا ہے جڑی صلح رب دی مرضی دے نال ہوئی ہے، جڑی صلح محمد رسول اللہ دی مرضی دے نال ہوئی ہے، جس طرح حضرت عمر رضی اللہ تعالیٰ دی شہادت نو پشین گوئی دی بنیاد تے سچ سمجھ دیو، اسی طرح محمد رسول اللہ نے بھی اپنی زندگی دے اندر حضرت امام حسن نو سید آکھیا ہے اور صلح کران والا آکھیا ہے۔ اسی طرح پتہ لگیا صحابہ کرام دے اندر حضرت امیر معاویہ دے اپنا حضرت امیر معاویہ دے اندر حضرت علی دے اندر جڑا اختلاف سی نا، وہ پتہ ہے کس طرح دا اختلاف سی، وہ اسی آج کل انہوں کفر دا اسلام دا مسئلہ بنائی بیٹھے ہیں، وہ پائیو کفر دا اسلام دا مسئلہ نہیں سی، وہ ماڑا جا چھوٹا جا کمی پیشی دا مسئلہ سی، وہ کمی پیشی کی سی، وہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے خون دی گال سی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سن خون دا بدلہ جلدی لیا جائے، تے حضرت علی رضی اللہ تعالیٰ فرمایا پتہ تو لگے بندے کون نے، وہ تھوڑا جا اختصار ہویا، وہ کمی پیشی ہوئی، اے دی متعلق وچ بندے کوڑے پہ گئے، وچ لڑائیاں والے بندے پہ گئے، انہوں نے اختلاف کرا دیتا، جنگ صفین ہو گئی، بڑے بڑے صحابہ شہید ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ، لیکن اس بات نو اے بنیاد بنا کے حضرت امیر معاویہ دے ہوتے تبرہ کرنا میرے بھائی جہالت ہے، جہالت ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا، صحابہ دا آپس دے اندر کوئی اختلاف نہیں، میں آج تو تقریباً 3 سال پہلے دی گل ہے، حضرت علامہ احسان الہی ظہیر سبقہ رحمہ اللہ تعالی انہاں دی ایک تقریر سن رہا سا، میرے کول تے کتاباں موجود نہیں، اللہ دی قسم میرے کو کتاباں موجود ہونے، میں آئینہ تواڈے سامنے رکھ کے بیان کراں، لیکن جڑی دلیل میں تانوں دتی ہے، اے جڑی صلح رب دی مرضی دے نال ہوئی ہے، اے جڑی صلح ہے اے محمد رسول اللہ دی مرضی دے نال ہوئی ہے، اے جڑی صلح حضرت امام حسن دی مرضی دے نال ہوئی ہے، اللہ اکبر اللہ، اے میں خود حدیث دے اندروں پڑھیا ہے، میں خود رات نو تیاری کیتی ہے، اللہ اکبر اللہ، میں انہاں دی تقریر ایک سنی ہے، وہ تقریر دے اندر کی بھی بیان کر دینے، کون کیڑا بندہ ہر مسلک دا بندہ علامہ احسان الہی ظہیر نو مان گیا ہے، اللہ اکبر اللہ، بندہ سچا سی اس واسطے مدینہ قبر بھی بن گئی ہے، بندہ
بندہ سچا سی تے اللہ نے صحابہ نال بھی رلا دیتا ہے رحمہ اللہ تعالی۔ وہ فرماندے نے جدوں انج واقعہ کربلا ہویا ہے تے حضرت علی رضی اللہ تعالی حضرت امیر معاویہ آمنے سامنے ہوئے، جدوں جنگ ہوئی تے حضرت علی رضی اللہ تعالی دے بندیاں دے اندروں کچھ صحابہ نے یا کسی بندے نے اس طرح دی گل کیتی، انہوں نے حضرت امیر معاویہ دے ساتھیاں نو کچھ برا بلا کیا، حضرت علی رضی اللہ تعالی نے بڑی سختی نال منع کیتا ہے، فرمایا نہ ساڈا اختلاف ایمان دی بنیاد نہیں، جس طرح دا ایمان حضرت امیر معاویہ دا ہے وہ ایمان علی رضی اللہ تعالی دا ہے۔ ساڈا سیاسی اختلاف کو ماڑا موٹا حضرت عثمان دے خون دی وجہ تو ساڈا اختلاف ہے، مت کوئی حضرت امیر معاویہ دے ساتھیوں نو برا بلا کے۔ ایک حدیث سنو، دوسری بھی سنو، اللہ اکبر، اللہ جدوں شہید ہو گئے صحابہ شہید ہو گئے تے حضرت علی رضی اللہ تعالی دے بندے بولے رضی اللہ تعالی دے، انہوں نے آکھیا جڑے اپنے ساتھی نے انہاں نو علاقے کرو تے حضرت علی رضی اللہ تعالی دا جنازہ حضرت علی رضی اللہ تعالی انہاں دا جنازہ پڑھاندے نے تے حضرت علی نے کی آکھیا ہے اور نہیں انج نہیں کرنا، امیر معاویہ دے جڑے ساتھی نے انہاں نو بھی جمع کرو، میرے ساتھیاں نو بھی جمع کرو، میں سارے دا رل کے جنازہ پڑھاواں گا۔ اسی اختلاف بیان کری جانے ہیں، اس سے بڑا اختلاف حضرت رضی اللہ عنہم ورضوا عنہ، انہوں نے تے رب راضی ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا، اصل گل اے بھی سانو دین دے قریب لوگ کی آنے ہی نہیں دین دے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، اگے صحیح البخاری دی چوتھی حدیث سن لو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی اللہ اکبر، اللہ انج کر کے نماز عصر پڑھی ہے، حوالے دا ذمہ دار بخاری، تاریخ نہیں بخاری دا حوالہ ہے، انج کر کے ابو بکر باہر نکلے نے تے حضرت علی رضی اللہ تعالی بھی مسجد نبی تو باہر نکلے نے تے سامنے حضرت امام حسن پہ کھڑ دے نے تے حضرت امام حسن نو حضرت ابو بکر نے چوک لے آئے تے چوک کے کیا شبیہم بے نبی نے، او سونے علی آ جڑا تیرا پتر ہے اے تے نبی پاک ورگا لگدا ہے، ولیس شبیہم بے علی، او علی پیاریا تیرے ورگا نہیں لگدا، اے تے نبی پاک ورگا لگدا ہے۔ وعلی یضحک، حدیث سے الفاظ نے وعلی یضحک، علی اس بات دے اوتے مسکرا پے نے، علی رضی اللہ تعالی اس بات دے اوتے مسکرا پے نے۔ خلافت ابو بکر رضی اللہ تعالی دا زمانہ ہے، اگر خلافت دے اوتے حضرت علی میرے ابو بکر دی خلافت رضی اللہ تعالی دی خلافت دے اندر حضرت علی ناراض ہوندے تے پھر اس بات دے اوتے علی کدی بھی نہ مسکراندے۔ حضرت علی مسکرا رہے نہیں، اسی اختلاف بیان کر رہے ہیں، خلافت کھوئی گئی۔ پیار کی بات مانو، پیار کی بات مانو۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، یہ حضرت حسن رضی اللہ تعالیٰ دے مناقب نے، اہل بیت دے اندروں حضرت علی رضی اللہ تعالیٰ دے بھی مناقب ہے، اہل بیت دے اندر حضرت ماں جی فاطمہ دے بھی ماں دے حضرت ماں فاطمہ رضی اللہ تعالیٰ دے بھی مناقب ہے، امام حسن دے بھی مناقب، امام حسین دے بھی مناقب ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، تے حضرت امام حسین دیاں بھی دو حدیثاں سن لو، زیادہ حدیثاں حضرت حسن رضی اللہ تعالیٰ دے متعلق آئیاں نے، جڑیاں صحیح بھی نے اور سکا بھی نے۔ حضرت امام حسین دے متعلق جڑی حدیث ہے، پہلی حدیث بھی کمزور ہے، دوسری حدیث بھی سند کمزور ہے۔ نبی پاک نے کی فرمایا، احب اللہ من حسینا، اللہ جڑا تیرے نال محبت کردا ہے، اللہ جڑا حسین دے نال محبت کردا ہے، اللہ تو بھی بندے دے نال محبت کر دے۔ اللہ اکبر، اللہ تے اگے نبی پاک نے کی فرمایا، حسین منی و انا من الحسین، حسین منی و انا من الحسین، اور لوگ میں حسین دے وچوں حسین میرے وچوں ہے۔ اللہ اکبر، اللہ تیسری حدیث سن لو، الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ اللہ اکبر، اللہ او کائنات کے لوگوں،
آ جڑے میرے نواسے نے اے جنتی نوجواناں دے سردار نے سیدہ شباب اہل الجنہ اللہ اکبر اللہ چوتھی حدیث سن لو کائنات لوگو چوتھی حدیث ہے میرے نبی نے فرمایا ان الحسن والحسین ہما ریحان یا فی الدنیا او لوگو دنیا دے اتے حسن بھی میرا پھول لے حسین بھی میرا پھول لے حسن بھی میرا پھول لے حسین بھی میرا پھول لے نبی کے پسینے سے پھول بنتے ہیں نبی کے پسینے سے پھول بنتے ہیں انہی کے نقشے قدم سے اصول بنتے ہیں اور ذری ویک زہرا کے بیٹوں کی شان جن کی سواری رسول بنتے ہیں اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا اے امام حسین رضی اللہ تعالیٰ دی شان ہے اللہ اکبر اللہ اگے واقعہ کربلا گیا واقعہ کربلا 5 منٹ رہ گئے نے میں واقعہ کربلا دا اصل جڑا مفہوم ہے وہ کی سی واقعہ کربلا ہویا ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی جڑی شہادت ہے بڑی مظلومانہ شہادت ہے اور میرا یہ موقف ہے جڑا بندہ حضرت امام حسن دی شہادت دے وچ حضرت امام حسن دے نال مقابلہ کرن واسطے آئے اسی او دے نال کوئی بھی پیار نہیں کر دے ساڈی او دے نال کوئی بھی محبت نہیں نہ کل محبت سی نہ اج محبت ہے نہ قیامت دیاں دیواراں تک او دے نال ساڈی محبت ہے کوئی بھی ساڈی محبت نہیں او دے نال ہے اللہ اکبر اللہ حضرت امام حسن رضی اللہ تعالی 60 ہجری ادھر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دنیا تو چلے گئے ادھر 60 ہجری دا سورج چمک پیا ہے اللہ اکبر اللہ تے جنہ اے حضرت امیر معاویہ تو بعد ہے انہاں دا بیٹا جہدا نام یزید دے نام تو جنوں یاد کیتا جاندا ہے خلافت دی اُتے آ گیا ہے اللہ اکبر اللہ ادھر مدینے دے اندر مروان بن حاکم نو پیغام بھیج دیتا ہے مدینے دے اندر میری بیعت لیتی جائے حضرت امام حسن نے بیعت لیٹ کی تھی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے بیعت تھوڑی جی لیٹ کی تھی جدوں بیعت لیٹ ہوئی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ مکے دے اندر چلے گئے پھر کوفیاں نو پتہ چل گیا کوفی تے کوفی سینا کوفیاں نے تے میرے علی رضی اللہ تعالیٰ دے نال بھی بے وفائیاں کیتیاں کوفیاں نے امام حسن دے نال بھی بے وفائیاں کیتیاں اور کوفیاں نے امام حسین دے نال بھی بے وفائیاں کیتیاں جدوں پتہ لگ گیا امام حسین نے بیعت نہیں کی رضی اللہ تعالی ادھروں خط لکھنے شروع کر دیتے او کائنات کے لوگوں اتنے خط لکھے نے خط لکھے نے خط لکھے نے اور تاریخ دی گواہ ہے تاریخ اس بات کی گواہ ہے حضرت امام حسین فرماندے نے اے کوفیاں نے میرے نال بڑی بے وفائی کی ہے 18,000 خط حضرت امام حسین نو لکھے نے کوفیاں نے امام حسین جدوں چلے گئے جہان تو پہلے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے مسلم بن عقیل رحمہ اللہ تعالیٰ نو بھیج دیتا ہے اللہ اکبر اللہ جا کے اتھے پہنچ گئے تو جدوں پہنچے تو کوفیاں دا جڑا ادھروں عبید اللہ بن زیاد بھی آگے میں مختصر جڑی گل کرنا ادھروں عبید اللہ بن زیاد آیا جدوں عبید اللہ بن زیاد آیا تے انہیں آ کے کوفیاں نو دھمکی ماری کوفی سارے ڈر گئے تے حضرت مسلم بن عقیل دی بیعت سارے نے توڑ دیتی ہے حضرت مسلم بن عقیل دی بیعت جدوں توڑی جدوں بیعت توڑی ہے تے نال حضرت مسلم بن عقیل نو مارن واسطے قتل کرن واسطے شروع ہو گئے حضرت مسلم بن عقیل رحمہ اللہ تعالیٰ نو اللہ اکبر اللہ تابعی سن ٹھیک ہے حضرت مسلم بن عقیل صحابی نہیں تابعی سن اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا تابعی اوندا صحابی اوندا ہے جنہیں محمد رسول اللہ نے ویکھیا ہے اللہ تابعی اوندا ہے جنہیں صحابی نو ویکھیا ہے حضرت امام حسین نو ویکھیا ہے اللہ اکبر اللہ حضرات محترم ہیں حضرت مسلم بن عقیل رحمہ اللہ تعالی اللہ جتھے لیٹے نے کونا دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما دیو اللہ اکبر اللہ توجہ کرنا میرے محترم بھائیو اے جد انہوں نے ویکھیا ہے کوفے والے سارے تبدیل ہو گئے نے کوفیاں نے بے وفائی شروع کر دیتی ہے اللہ
اللہ اکبر اللہ عبید اللہ بن زیاد نے قتل دے آرڈر جاری کر دیتے نے تے حضرت امام مسلم بن عقیل نے فرمایا مینوں قتل نہ کریا جے مینوں اجے شہید نہ کریا جے میں کچھ وصیت کرنا چاہنا وصیت بھی کی کیتی ہے گل بھی کی کیتی ہے میں حسین نو دسنا چاہنا وا کوفی بڑے بے وفا نے کوفے دی اندر نہ آیا جے پہلے دن میرے ہاتھ دے اوتے 18,000 نے بیعت کیتی اج مسلم بن عقیل کوفے دیاں گلیاں دے اندر کلا ہی پیا پھردا ہے حضرت امام حسین کوفے دے اندر آ گئے تے پتہ لگ گیا ادھر پتہ لگ گیا حضرت امام حسین مدینے دے اندر مکے دے اندر جدوں نکلے تے پتہ لگ گیا حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا حضرت امام حسین نے روکن دی کوشش کی لیکن مسلم بن عقیل دے بھراواں نے آکھیا نا جی اسی جاواں گے انشاءاللہ تے حضرت امام حسین بھی چل پڑے کوفے دے میدان دے اندر پہنچے ادھر ظالماں نے پانی بھی بند کر دیتا ادھر ظالماں نے بڑیاں بڑیاں پابندیاں لا دتیاں کون نواسہ رسول ہے کون نواسہ رسول ہے کون فاطمہ دا جایا حضرت امام حسین رضی اللہ تعالی اللہ اکبر اللہ گل ختم کرے 10 دا دن آ گیا امام حسین سامنے چلے گئے حضرت امام حسین نے مقابلہ کیتا اور مقابلہ کر کے ثابت کی کرایا ہے جڑا حسین کبھی کسے تو نہیں سی ڈریا حضرت امام حسین نے ثابت کرا دیتا ہے بہادراں دا پتر بہادر دلیراں دا پتر دلیرا شیراں دا پتر شیرا رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ اور میرا سر کٹانا بھی رب واسطے وے سر جھکانا بھی رب واسطے وے سر نہیں جھکایا ظلم اپنا ظلم دے اندر مقابلہ کیتا 72 دے 72 انہاں دے اندر ایک حضرت امام زین العابدین رحمہ اللہ تعالی رہ گئے میرے محترم بھائیو بڑی ظالمانہ جڑی شہادت سی اسی کل بھی اس گل نو آندے رہے ہیں بڑا ظلم ہویا ہے اج بھی آندے رہے ہیں ساڈا انہاں دے نال کوئی بھی تعلق جنہاں نے حضرت امام حسین تے ظلم کیتا ہے اللہ رب العالمین کے دعا ہے اللہ تعالی جو کچھ اسی بیان کیتا ہے اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین سانو قرآن و حدیث نو پڑھ کے انہوں پرکھ کے او دا مطالعہ کر کے او دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ آخر دعوانا